میرے آقا نے فرمایا تے کر لو خدمت مادی، میرے آقا نے فرمایا کر لو خدمت مادی، جس نے کعبہ تکنا ہووے تک لے سو جس نے کعبہ تکنا ہووے تک لے صورت مادی، ماواں باجوں ماواں باجوں کیڑا سجنا تے دل دے درد وڈاوندا ماواں باجوں کیڑا سجنا تے دل دے درد وڈاوندا کنڈا جے پتر نو چبدا تے درد ماما نو ہوندا، کنڈا جے پتر نو چبدا تے درد ماما نو ہوندا، ماں دا سایہ ماں دا سایہ برکتاں والا تے ماں جے رحمت رب دی
شے بازاروں مل جاندی پر ماں کتے نہیں لبھدی ہر شے بازاروں مل جاندی پر ماں کتے نہیں لبھدی اے ہو دعا اے ہو دعا میری یا مولا اے ہو دعا میری یا مولا نہ مرنے کدے بھی ماما اے ہو دعا اے ہو دعا میری یا مولا کدے بھی ماما ماں دے پیراں تھلے جنت تے ماما ٹھنڈیاں چھاواں ماں دے پیراں تھلے جنت تے ماواں ٹھنڈیاں